پرویز مشرف دور دے وزیر اعظم شوکت عزیز دیوی آف شور کمپنی نے کلائی سابق وزیر اعظم انٹارکٹک ٹرسٹ قائم کیتا اہلیہ تے بال بینیفیشری بڑھیے ٹرسٹ کو برمودا تو چلائے بنا پیا این آئی سی ایل کرپشن کیس دے ملزم ایاز خان نیازی دے وی چار آف شور اساسے سامنے آ گئے ڈائریکٹرز وچ ڈو بھرا والد تے والدہ شامل عرب حکمران وی پیراڈائز لیگز تے طوفان دی زد وچ قطری خاتو شہرت پاؤن والے نواز شریف دے قریبی دوست حماد بن جاسم سعودی عرب دے شاہ سلمان تے سابق ولی عہد محمد بن نائف سمیت کئی شخصیات بھی آف شور کمپنیز دیا مالک نکلیا پنجاب تے اندرونے سندھ وچ اج وی سموگ دا راج نظام زندگی مفلوج فیڈر ٹرپ کرن نال اندرونے سندھ تے جنوبی پنجاب وچ بجلی دی سپلائی معطل کئی مقامات تے حد نگاہ بہو کم سرگودا بکر اوکاڑا میاں والے دے چچا وطنی سمیت کئی شہر ٹریفک حادثات ریت ود بندے زخمی دی گئے پوری دنیا چ رہن والے کشمیری اج یوم شہدا جموں منے دے پن کشمیری دا حق خود ارادت ملن تک جدوجہد جاری رکھن دا عزم صدر آزاد کشمیر مسعود خان دا جانا دا نذرانہ دیوان لیا کو خراج عقیدت